اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَأَطِيعُوا اللَّهَ وَالرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ مختصر حمد و صلاۃ تو بعد اج دے اس دور اندر ہر بندہ اپنے آپ کو اچھا سمجھدا ہے۔ میں بھی آنا کہ میں اچھا ہاں، تسی بھی آندے ہو کہ اسی اچھے ہاں۔ کچھ لوگ ایسے نے کہ جنہ دی اچھائی دا اور برائی دا اسی فیصلہ کرنے، اشیاں نے بھئی فلاں بندہ بڑا ہی اچھا ہے یا فلاں بندہ بڑا ہی برا ہے۔ کچھ ایسے خوش قسمت لوگ نے کہ جنہاں نو اللہ دے محبوب پیغمبر نے اچھا کیا ہے، اور کچھ ایسے لوگ نے کہ برے اعمال دی وجہ تو اللہ دے نبی نے انہاں لوگاں نو برا کیا ہے۔ تو آئیے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی نظر اندر کیڑے لوگ اچھے نے یا اسی کیڑے عمال کرانگے تے جنہ دی وجہ تو اللہ دے رسول دی نظر اندر اسی اچھے بن جاوانگے، اور کیڑے ایسے برے عمال نے کہ جنہ دی وجہ تو انسان نو اللہ دے محبوب پیغمبر نے برا کیا ہے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ منو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن فرمایا وَأَطِيعُوا اللَّهَ وَالرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ اللہ ترجمے تے غور کرنا ذرا۔ اللہ پاک فرماندے نے فرمایا میرے پیغمبر دی اطاعت کرو، میرے پیغمبر دی اطاعت کرو تو اڈے تے صلہ رحمی کیتی جائے گی۔ میرے پیغمبر تے اطاعت کرو تو اڈے تے اللہ پاک دی طرفوں رحمت کیتی جائے گی۔ میرے پیغمبر دی اطاعت کرو تو اڈی دنیا میں بہتر ہو جائے گی، آخرت بھی بہتر ہو جائے گی۔ وسیم بنو بے یار لپی کٹ کے لاگ ایدی چیچی بند کر، تھوڑی جی آواز کٹ کے لا ایدی لپی۔ اللہ اکبر اللہ، تیسرے نمبر تے لگائی ہو نا۔ اللہ اکبر اللہ،
فرمایا وَأَطِیعُوا اللَّهَ وَالرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ، فرمایا میرے پیغمبر دی اطاعت کرو، لَعَلَّكُمْ تُرْحَمُونَ، تاکہ تواڈے تے رحمت کیتی جائے، تاکہ تانوں برکتاں دتیاں جان۔ آئیے ویکھنا گن کیڑے ایسے اعمال نے جنہ دی وجہ تو اللہ دے پیغمبر نے لوگاں نو اچھا کیا، جیڑے جنہ دی وجہ تو اللہ دے پیغمبر نے لوگاں نو اچھا کیا، اچھے اعمال دا تذکرہ، اچھے انسان دا ذکر گون لگ گئے۔ سب تو پہلے نمبر تے اللہ دے محبوب پیغمبر تشریف فرما نے، اللہ پاک دے کول ایک صحابی ہوندا ہے، آپ کے اندر ای المسلمین خیر، اللہ دے محبوب پیغمبر مسلمانہ دے اندروں مومنہ دے اندروں سب تو اچھا بندہ کیڑا ہے نا، بہتر بندہ کیڑا ہے؟ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا من سلم المسلمون من لسانہ و یدہ، فرمایا او مسلمان بندہ اچھا ہے، او مسلمان بندہ بہتر ہے، او مسلمان میری نظر اندر بڑا ہی اچھا ہے۔ کیڑا مسلمان؟ فرمایا من سلم المسلمون من لسانہ و یدہ، فرمایا جدے ہاتھ تو زبان تو دوسرا مسلمان محفوظ ہے۔ فرمایا من سلم المسلمون من لسانہ و یدہ، فرمایا کہ جدی زبان تو ہاتھ تو دوسرا مسلمان محفوظ ہے، او مسلمان بہتر ہے، او مسلمان میری نظر اندر اچھا ہے، او مسلمان اللہ دی نظر اندر بھی۔ اللہ اکبر، اللہ ویکھنا غور کرنا دراؤ، میرے ہاتھ تے زبان تو کنے کے لوگ محفوظ نے، تواڈے ہاتھ تے زبان تو کنے کے مسلمان محفوظ نے۔ آج میں بھی اپنا معائنہ لگاواں، میں بھی اپنا موازنہ کراؤ، تسی بھی اپنا موازنہ کرو کہ ساڑے ہاتھ تے ساڑی زبان تو دوسرا مسلمان کنہ کا محفوظ ہے، کنہ کا پریشان ہے۔ اگر میرا سونا ویر تیرے تو ہر مسلمان بندہ خوش گئے، تیرے تو پریشان نہیں، تے تینو مبارک کہ تو اللہ دے نبی دی زبان مبارک تو جڑی شہادت ملی ہے، گواہی ملی ہے، اللہ دے پیغمبر نے جڑی خوشخبری دیتی ہے، تو سمجھ لے کہ اللہ دے نبی دی زبان مبارک تو اچھا انسان ہے۔ اگر تیرے ہاتھ تو تیری زبان تو دوسرا مسلمان محفوظ نہیں، تے پھر تو اللہ دے نبی دی زبان مبارک تو اچھیاں لوگاں اندر شامل نہیں بلکہ برے لوگاں دے اندر شامل گئے۔ اللہ اکبر، اللہ ہاتھ تے زبان دا معاملہ بڑا ہی اہم گویا کر دینا، ہاتھ تے زبان دا معاملہ آج سنگنو سمجھ دے کچھ نہیں۔ میرا سونا ویر ہاتھ تے زبان دا جڑا معاملہ ہے بڑا نازک گویا کر دینا، تسی سنیا گویا ہوئے گا بڑے لوگاں دے کونوں ہاتھ دا زخم مٹ جاندہ ہے، زبان دا زخم مٹ دا نہیں مٹ دا۔ کئی سیانے لوگ انج بھی آندے نے تو منہوں کڑ میں تنو پنڈوں کڑوا دینیا، یعنی زبان دا جڑا پھاٹے نا، زبان دا جڑا زخم ہے، زبان دا جڑا تیر نا، ہاتھ دے زخم ناڑو ہاتھ دے تیر ناڑو زیادہ خطرناک کویا کر دینا۔ اس سے کر کے اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ میں نو جناب والا دو چیزاں دی جناب والا میں نو گرنٹی دے دوے اپنی شرمگاہ دی اپنی زبان دی، میں انو محمد اپنی زبان تو جنت دیاں گرنٹیاں دے دوانگا، جنت دیاں بشارتاں دے دوانگا۔ پتہ چلے
چلیا زبان نو استعمال کرنا ہے بڑا جناب والا کنج کنج کے استعمال کرنا ہے زبان تو کوئی بھی جملہ نکالنا ہے پہلے جناب والا تولو پھر بولو زبان تو کوئی بھی جملہ نکالنا ہے بڑے حساب کتاب نال جملہ نکالنا ہے اللہ دے محبوب پیغمبر حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ کو بیان کر دینے اللہ دے محبوب پیغمبر فرما دینے فرمایا ابن آدم انج صبح صبح کر دینا انج صبح گندی نا ابن آدم دے 360 ادا جڑھنا انج کر کے زبان دے سامنے منت کر دینے ترلا کر دینے سماجت کر دینے انج کر کے عرضی کر دینے آندے کین 360 جوڑ زبان نو آندے خدا دا خوف کریں ساڑھے معاملے اندر اللہ پاک دے کولو ڈھر کے رہی کتے انجنہ گئے اگر تو سدھی رہی تے اسی بھی سدھے روانگے اگر تو ٹیڑی ہو گئی تے اسی بھی ٹیڑے ہو جاوانگے یعنی تیرا اگر اچھا بول گئے تیری زبان اچھے الفاظ نکلنگے تیری زبان تو جناب والا لوگانو پیار تے محبت ملے گا لوگ ساڑھے نال پیار کرنگے اگر تو اپنی زبان تو الفاظ انج دے کٹ دیتے جدی وجہ تو جناب سانو مشکلات دا سامنا کرنا پے گا تسی ویکھیا نہیں بندہ زبان تو گاڑی کٹ دے مارو دے جسم نو پیندیے بندہ زبان تو کسی نال لڑائی چگڑا کر دے نا جسم نو تکلیف برداشت کرنی پیندیے اسے کر کے جسم دے تمام اعضاء زبان دے سامنے ترلا تے منت کر دینے اللہ دا خوف کریں اللہ پاک دے کلو ڈری شاڑے معاملے اندر تو سدھی رہیں گی تے اسی سدھے روانگے اگر تو ٹیڑی ہو گئی تے اسی بھی ٹیڑے ہو جاوانگے اللہ اکبر اللہ دے محبوب پیغمبر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے فرما دینے اللہ دے نبی نے فرمایا من آمنا باللہ والیوم الآخر فلیکل خیرہ او لیسمت فرمایا جڑا بندہ اللہ تے آخرت یقین رکھ دے انہوں چاہی دے فلیکل خیرہ زبان تو اچھا بولے اگر اچھا بولنا نہیں ہوندہ او لیسمت فرمایا پھر خاموشی اختیار کر لوے فرمایا جڑا بندہ من آمن باللہ والیوم الآخرہ جڑا بندہ اللہ تے آخرت تے ایمان رکھ دے انہوں چاہی دے فَلْيَقُلْ خَيْرًا اپنی زبان تو چنگا بولے کی کرے اچھے الفاظ ادا کرے اچھا انداز اختیار کرے اگر اچھا بولنا نہیں ہوندہ او لیسمت فرمایا پھر انہوں چاہی دے اپنی زبان تو خاموشی اختیار کیا خاموش رہ لوے پیڑا بولن نالوں بہترے تسی خاموش ہمیشہ چنگا بولو تے لوگاں دے کولو تعریفاں کرواؤ تے جے پیڑا بولو گے تے لوگ پھر تو انہوں دعاواں نہیں دین گے بلکہ بد دعاواں لازمی دین گے اللہ اکبر اللہ پہلا بندہ جڑا اللہ دے محبوب دی زبان مبارک تو جناب والا اچھا انسان بنن دی خوشخبری پوندینا پہلا بندہ جڑا بندہ اپنی زبان چنگی استعمال کر دے زبان تو ہر وقت جناب والا فضول گفتگو نہیں کردہ اللہ دے نبی فرما دینے فرمایا جڑا بندہ ہر وقت فضول گفتگو کر دینا ہر وقت فضول اپنی زبان تو گلاں باتاں کردہ رہندینا کسے دنال جناب والا گالی گلوچ کردہ پیا لڑائی جھگڑا کردہ پیا کسے نو جھوٹ سنوندہ پیا کسے دیاں غیبتاں کردہ پیا چپ
چگلیاں کردا پیا طرح طرح دیاں گلاں کردا پیا اللہ پاک نے زبان دیتی ہے ذکر اذکار کرن واسطے اللہ پاک نے زبان دیتی ہے نماز پڑھن واسطے قرآن دی تلاوت کرن واسطے نائے بندہ نماز پڑھ دے نائے بندہ قرآن دی تلاوت کر دے ہمیشہ فضولی گفتگو کر دے فرمایا اے بندہ میں محمد دی نظر اندر نا پسندیدہ بندہ ہے نا میں محمد دی نظر اندر برا بندہ ہے نا اگلی گل سننا فرمایا جڑا بندہ ہمیشہ اپنی زبان نو انج کر کے فضول گلاں دے اندر مشغول رکھ دے فرمایا کل قیامت والے دن اے بندہ سب تو زیادہ میرے تو دور ہوئے گا ہر وقت اپنی زبان تو فضول گفتگو بے معنی گفتگو اللہ نے زبان دیتی ہے ذکر اذکار کرنے واسطے اللہ نے زبان دیتی ہے قرآن دی تلاوت کرنے واسطے مگر ایدی زبان تو قرآن دی تلاوت نہیں نماز نہیں ذکر اذکار نہیں ایتھوں اٹھیا اوتھے بیٹھا اتھوں اٹھیا اگے گیا ہر ٹائم ایدی زبان تے جھوٹی چلتا پیا ہے دنیا دیاں خبرہ چل دیاں پیاں نے فضول بے معنی گفتگو فرمایا کہ اے میری نظر اندر ناپسندیدہ بندہ بھی ہے اور قیامت والے دن سب تو زیادہ میرے تو دور بھی ہوئے گا کیونکہ میں پسند ہی نہیں کرتا اور اللہ دے محبوب پیغمبر دی سیرت دا مطالعہ کیتا جائے آپ علیہ السلام ہمیشہ تھوڑا بولیا کریں زیادہ خاموشی پسند خاموشی اختیار کریا کرتے سن مگر ساڑھا انداز ہی اور بڑھ گیا 24 گھنٹے نے تے 24 گھنٹیاں جو بامشکل اسی نماز فرضی ادا کر رہے ہیں اس تو بعد ساڑھی زبان تے ذکر اذکار اور کسے کر گیا اللہ اکبر اللہ حضرات دی وقار فرمایا میں محمد دی نظر اندر او بندہ اچھا ہے او بندہ پیارا ہے او اچھا انسان ہے جڑا اپنی زبان نو جناب اچھا استعمال کر دے تے جڑا برا استعمال کر دے فرمایا میں محمد دی نظر اندر برا انسان ہے قیامت والے دن سب تو زیادہ برا ہوئے گا اور میرا سونا ویر تیری زبان تو ایک جملہ نکلن والا کل قیامت والے دن ایک جملے دا حساب دینا پینا ہے پھر رب دی جنت اندر جائیں گا حساب کتاب دینا پینا ہے ہمیشہ اپنی زبان نو سوچ سمجھ کے استعمال کریا کر اللہ اکبر اللہ آئیے گن دوسرا بندہ ویکھنا درام اللہ دے نبی دی زبان مبارک تو اچھا انسان کیڑا ہے خوش قسمت انسان کیڑا ہے جنہوں اللہ دے نبی نے اچھا انسان کیا فرمایا خیرکم خیرکم لی اہلی وانا خیرکم لی اہلی فرمایا میں محمد دی زبان مبارک تو اچھا انسان ہوئے خیرکم خیرکم لی اہلی وانا خیرکم لی اہلی فرمایا جڑا بندہ اپنے گھر والیاں واسطے اچھا ہے او محمد دی نظر اندر بھی اچھا ہے جڑا اپنے گھر والیاں واسطے اچھا نہیں او میں محمد دی نظر اندر بھی اچھا فرمایا خیرکم لی اہلی وانا خیرکم لی اہلی فرمایا جڑا بندہ اپنے گھر والیاں واسطے اچھا ہے او میں محمد دی نظر اندر بھی اچھا ہے تے جڑا اپنے گھر والے واسطے اچھا نہیں میں محمد بھی انہوں پسند سیانے لوگ کی کہندے نے اگر کسے بندے دا کردار ویکھنا ہے نا کسے بندے دی سیرت پوچھنی ہوئے تے او دے گھروں بیوی بچیاں نو پوچھو کہ ایک کس کردار دا مالک ہے آپ ہی پتہ لگ جائے گا کس کردار دا اس حدیث اندر دو میں مخاطب میاں تھے بیوی
بیوی نو چاہیے اپنے خامد واسطے اپنے بچیاں واسطے اچھا بنے خامد نو چاہیے اپنی بیوی واسطے اپنے بچیاں واسطے اچھا بڑھے تے کئی بندے نے اللہ جان دے کارچے فیرون بن جاندے نے تے بار بالکل صلہ رحمی کر دے نے ہاں جی بھائی جان کی حال ٹھیک ٹھاک سارا کچھ تے کار وڑ دیاں سالی جناب پیشانی تے اے سلوٹا ختم نہیں ہوندیاں تے کار دب دبا تیرا پھڑ لو اے ہو جائے گا یہ ہو جائے گا وہ ہو جائے گا فرمایا ایسا بندہ محمد نو پسند ہے ایسا بندہ پسند فرمایا کار چے بھی نرم ہوئے تے بازار چے بھی نرم ہوئے تے رب دے کار چے بھی ایسا بندہ رب نو پسند تے ایسا ہی بندہ رسول اللہ نو اللہ اکبر اللہ دوسرا بندہ ہو گیا تیسرا بندہ فرمایا خیارکم احسنکم اخلاقا فرمایا جڑا جناب والا اخلاق دا چھائنا خیارکم احسنکم اخلاقا فرمایا جدا اخلاق اچھا ہے وہ بندہ میں محمد نو ہی اچھا لگ دے جدا اخلاق اچھا نہیں وہ محمد دی نظر اندر بھی اچھا نہیں تے اخلاق کنجدہ ہونا چاہیے اخلاق تیرا میرا رسول اللہ دے طریقے دے مطابق ہونا چاہیے اگر کوئی بندہ گال بھی کٹے تے انہوں جواب نہیں دینا اگر کوئی پتھر بھی مارے انہوں جواب نہیں دینا اگر کوئی تانو تشنی بھی کرے انہوں جواب نہیں دینا اللہ اللہ او پتھر مارن والے اسائیاں او پتھر مارن والے اسائیاں جے تو میرے نیڑے آوے تینوں میں سینے نال لاواں او پتھر مارن والے اسائیاں جے تو میرے نیڑے آوے میں تینوں سینے نال لاواں تو سدھائی جنت جاوے اللہ اللہ اے میرے پیغمبر دا اخلاق اچھا بنا لے فرمایا خیارکم احسنکم اخلاقا فرمایا جدا اخلاق اچھا ہے میں محمد دی نظر اندر اچھا ہے ایتھے میں ایک گال کرنا چاہنا ہوں بڑی معذرت دنال آج اسی نمازاں پڑھی جانے آؤ قرآن پڑھی جانے آؤ ذکر اذکار کری جانے آؤ تلاوتاں کری جانے آؤ مگر ہے اسی بڑے بد اخلاق اللہ اللہ گل بڑے دھیان نال سننا دراؤ میرا سونا ویر گل کلے نمازاں نال قرآن نال ذکر اذکار نال نہیں بننی اگر تو بد اخلاق ہے کل قیامت والے دن میدان محشر دے اندر رب نے تینوں کھڑا کر لینا ہے نماز بھی پڑھ قرآن بھی پڑھ ذکر بھی کر اذکار بھی کر تلاوت بھی کر نال نال زبان تو اخلاق بھی اچھا کر پھر رب دی جنت دا مہمان بن جائیں گا اللہ اللہ آئیے اپنے اخلاق بہتر کر لو اخلاق نرم کر لو فرمایا خیارکم احسنکم اخلاقا فرمایا جدا اخلاق اچھا ہے میں محمد دی نظر اندر بندہ اچھا ہے نا ویر سونے اخلاق بہتر کر لے آئیے جناب والا چوتھا بندہ سننا ذرا فرمایا اللہ دی نبی فرمانے نے کل بنی آدم خطاؤن و خیر الخطائین التوابون فرمایا میں محمد دی نظر اندر او بندہ اچھا کیڑا بندہ فرمایا کل بنی آدم خطاؤن و خیر الخطائین التوابون فرمایا بنی آدم ابن آدم دی ساری اولاد آدم دی ساری اولاد جڑی نا گلتیاں دا پتلا خطاواں دا پتلا گناواں دا پتلا فرمایا و خیر الخطائین التوابون فرمایا بہتر بندہ ہوئے نا میں محمد دی نظر اندر اچھا انسان ہوئے کیڑا اچھا انسان فرمایا گلتی ہو گئی ہے گناہ ہو گیا ہے نا گلتی گون تو بعد گناہ گون تو بعد گناہ تے ڈٹ نہیں گیا بلکہ گناہ گون تو بعد گناہ تے شرمندہ ہو گیا ہے نا گناہ گون تو بعد گناہ تے نادم ہو گیا ہے نا اللہ
اللہ شیطان دی طرح کڑ نہیں گیا، شیطان دی طرح تکبر چ نہیں آ گیا، بلکہ آگے آندہ ہے بندہ تو گناہگار گئے، بندہ تو گناہگار گئے، تو رحمان گئے مولا، بندے پہ کرم کرنا یہ تو تیری شان گئے مولا۔ کدی انجاندہ ہے اللہ چنگا گا یا مندہ گا، اللہ چنگا گا یا مندہ گا، مولا اخیر تیرا بندہ گا۔ انج رو رو کے رب نو دعا، انج رو رو کے رب کول معافیاں منگ دے نا، دعاواں کر دے مولا کریم جی گناہگارا، اللہ سے آکارا، اللہ خطا کارا، اللہ معاف کرنا، مولا معاف کرنا۔ اللہ دسنا اگر تیرے دروازے تو معافیاں نہیں لبنیاں تے کتھوں لبنیاں نے؟ فرمایا جیڑا بندہ گناہ کر کے اللہ کو معافیاں منگ دے نا، وہ بندہ اللہ نو بڑا پسند ہے، وہ بندہ رسول اللہ نو بڑا پسند ہے، وہ بندے نو اللہ دے نبی نے اچھا انسان کے آئے نا، گناہ کون تو بعد معافیاں منگ لیندے۔ ویر سوڑے آؤ اسی بھی بڑے گناہگار آؤ، اسی بھی بڑے سیاکار آؤ، کتے جناب والا کوئی گناہ ہو جاندہ ہے، کتے کوئی اللہ دی نافرمانی ہو جاندی ہے، دین دے اجالے اندر گناہ ہو جاندہ ہے، رات دی طریقی اندر وضو بنا لیا کر، 2 رکعت پڑھ لیا کر، اللہ دے سامنے آ جایا کر، ہاتھ اٹھا لیا کر، رب نو رو کے کیا کر، مولا دین دے اجالے اندر گناہ کر بیٹھا، رات دی طریقی اندر، رات دی تنگائی اندر، مولا اٹھ کے مسلح تے تیرے سامنے کھڑا ہو گیا، اللہ معاف کرنا، اللہ پاک آسمانہ تم آوازاں دین گے۔ او میرا بندہ گل سننا، دن دے اجالے اندر معافیاں، دن دے اجالے اندر گناہ کر لئی، رات دیاں طریقیاں اندر معافی مانگدا پیا ہے۔ گل سننا تیری اکھ چو نکلن والا آنسو زمین تے بات اندر ڈگے گا، میں رب تیری زندگی دے سارے گناہ معاف کر دواں گا۔ اللہ اللہ فرمایا کل بنی آدم خطاؤن وخیر الخطائین التوابون، فرمایا جڑا غلطی کر کے توجہ کرنا دراؤ، مکمل توجہ نال بیٹھنا دراؤ۔ اللہ اللہ جڑا بندہ گناہ کر کے معافی مانگ دے وہ بندے نو اللہ دے نبی نے اچھا انسان گیا ہے۔ اوہ میرا سونا ویر اللہ پاک نے اتنا بڑا پیکج دے دیتا، رسول اللہ نے اتنا بڑا تینوں پیکج دے دیتا ہے نا، پھر دے تو فیضہ اٹھانا چاہیے۔ دنیا دا اصول تے قانون نا، اللہ اللہ جڑا بندہ ایک دفعہ غلطی کر دے نا مالک نو ایک دفعہ معاف کر دے، 2 دفعہ غلطی کر دے مالک دوسری دفعہ معاف کر دے، تیسری دفعہ غلطی کر دے مالک آندا میں تینوں اپنے کام تو باہر کٹ دیتا ہے نا، ملازمت تو تینوں جناب والا ہج کر کے رفع دفع کر دیتا ہے نا، مگر اللہ پاک فرماتے ہیں میرا بندہ غلطیاں تو کردہ جاؤ، معافیاں تو منگدہ جاؤ، غلطیاں تو کردہ جاؤ، معافیاں تو منگدہ جاؤ، غلطیاں کردہ جاؤ، معافیاں منگدہ جاؤ، زندگی دے آخری سانس تک معافی منگنا تیرا کام ہے، جنت عطا کرنا میں رب دی ذمہ داری ہے۔ اللہ اللہ فرمایا کل بنی آدم خطاؤن وخیر الخطائین التوابون، فرمایا جڑا بندہ غلطی کر کے معافی مانگ لیندہ ہے نا وہ بندہ اللہ نو بھی چنگا لگ دے، وہ بندہ رسول اللہ نو بھی اچھا لگ دے۔ اللہ اکبر اللہ، اور اللہ دے نبی دے ایک فرمان یاد آیا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے
فرماندے نے کائنات دے لوگو بندہ ایک گناہ کر دے او دے دل تے ایک کالا سیاہ نقطہ پہ جاندہ ہے معافی منگ لیندہ ہے کالا سیاہ نقطہ ختم ہو جاندہ ہے نا پھر گناہ کر دے پھر نقطہ پہ جاندہ ہے پھر معافی منگ دے دل صاف ہو جاندہ ہے تے جیڑا بندہ معافیاں نہیں منگ دا اللہ دے سامنے آگے عرضیاں نہیں کردہ فرمایا گناہ کر کر کے او دا دل کالا سیاہ ہو جاندہ ہے نیکی دا جذبات شوق ختم ہو جاندہ ہے گناہاں دی دل دل اندر پھنس جاندہ ہے نا اس قدر پھنس دے نا کہ پھر بندے موت بھی آ جاندی ہے معافی منگن دی مولت نہیں مل دی میرا سونا ویر گناہ گاراں سے آکاراں گناہ کو جاندے نے معافی لازمی منگیا کر اللہ دے سامنے لازمی عرضی کریا کر اللہ سونیا میں گناہ گار سے آکار اللہ تو معاف کر دے اللہ معاف کرن تے قادر ہے اللہ خطاوانو معاف کرن تے قادر ہے معافیاں منگ لیا کر اللہ اللہ اس تو اگلا بندہ جڑا اللہ دے نبی دی زبان مبارک تو اچھا انسان ہے کیڑا بندہ فرمایا خیر الناس انفعهم الناس فرمایا اچھا انسان ہوئے جڑا لوگانو فائدہ دیندہ خیر الناس انفعهم الناس فرمایا جڑا بندہ لوگانو فائدہ دیندہ ہے وہ بندہ محمد دی نظر اندر اچھا ہے نا اپنے لیے تو سبھی جی لیتے ہیں ہے زندگی کا مقصد اوروں کے کام آنا اپنے لیے تو سبھی جی لیتے ہیں ہے زندگی کا مقصد اوروں کے کام آنا میرا سونا ویر اگر اللہ نے تینوں مولتاں دیتیاں نے اگر اللہ نے تینوں فرشتاں دیتیاں نے تے تیرا کام میں لوگاں نال پلائی کریا کر لوگاں نال خیر و برکت دا باس بنیا کر اللہ اکبر اللہ لوگاں دی مدد کریا کر ہمسائے نال خیر خائی کریا کر اپنے ویر نال خیر خائی کریا کر اپنی بین دے کام آیا کر اللہ اللہ بازار چو گزرن والے مسافران دی مدد کریا کر اللہ دے نبی دا فرمان سن فرمایا جڑا بندہ چاندہ ہے اللہ پاک اس بندے نو نماز تہجد دا عجر عطا فرما دوے نفلی روزے دا عجر عطا فرما دوے فرمایا جڑا بندہ لوگاں نال بلائی کر دے لوگاں دی مدد کر دے لوگاں نال پیار تے محبت کر دے لوگاں نال تعاون کر دے لوگاں دا فائدہ سوچ دے فرمایا بندے نے حقیقت اندر تہجد نہیں پڑھی اے بندے نے حقیقت اندر نفلی روزہ نہیں رکھیا فرمایا لوگاں نال بلائی کر دے انسانیت نال ہمدردی کر دے فرمایا اے جو صبح نو اپنے گھروں نکلنے ارادہ کیے اج میں لوگاں نال تعاون کرنا ہے اج لوگاں نال ہمدردیاں کرنیاں نے اگر کوئی مظلوم بیچارہ نظر آ گیا اگر میرے بس وچ ہویا تو دی مدد کرانگا فرمایا انج کر کے مظلوماں دی مدد کر دے انج کر کے مسافراں نال پیار تے محبت کر دے کسے نو پانی پلا دیتا کسے نو کھانا کھلا دیتا کسے دی ضرورت نو پورا فرما دیتا فرمایا اللہ پاک انج کر کے فرشتیاں نو حکم دین دینے اور میرے ملائکہ اے بندے نے لوگاں نال تعاون کیتا ہے انسانیت دا خیال رکھے ہے میری مخلوق نال پیار تے محبت کیتا ہے اے دے عمال نامے اندر میں رب کہندا پیا تہجد دا بھی اجر لکھ دو نفلی روزے دا بھی اجر لکھ دو فرمایا جیڑا بندہ لوگاں نال پلائی کردا ہے خیر الناس انفعهم الناس فرمایا لوگاں نو فائدہ دیندے لوگاں نال تعاون کردے فرمایا او بندہ اللہ دے نبی دی زبان مبارک تو بشارت پا کے اچھا انسان بن گیا ہے تے اگلی بات فرمایا کہ او دے عمال نامے اندر اللہ پاک تہجد دا تے نفلی روزے دا ثواب تے جان دے تہجد دا اجر کتنا ہے فرمایا کہ جیڑا بندہ تہجد پڑھ لیتا ہے رب دی موڑدا رب نہیں موڑدا تے جن نے نفلی روزہ رکھ لیا فرمایا کہ اللہ پاک اس بندے نو 70 سال دی مسافت تک جہنم تو دور فرما دے
اتنا بڑا اجر جیڑا بندہ لوگاں دی خدمت کردا ہے، لوگاں نال تعاون پیار محبت کردا ہے۔ تے ایتھے کی آندا ہے میں ٹھیکہ لیا ہے، اگر کوئی بندہ کہہ دوے نا یار میرا ایک کام کر دوے تے آندا ہے میں تیرے گھر دیاں ضرورتاں پوریاں کرنا اے میرا ٹھیکہ ذمہ داری ہے، جا کے اپنے بچیاں نو کہہ، رشتہ داراں نو کہہ ویر سونیا اگر او دے بچے گل مندے ہوندے یا او دے رشتہ دار او دا خیال کردے ہوندے تے کدی بھی انہیں تیرے دروازے تے کدی بھی انہیں تیرا ترلا نہیں سی لینا، کدی بھی انہیں تیرے سامنے اپنا کپڑا چک کے ٹیڈ ننگا تے اللہ نے تینوں مال دیتا ہے، دولت دیتی ہے، ہاتھ پیر ضروری نہیں کہ دولت نالی بندہ لوگاں دے کم آئے، جسم نال بھی بندہ لوگاں دے کم آ سکتا ہے، ہتھا پیرا نال بھی لوگاں دے کم آ سکتا ہے۔ بازار چو لنگ دا پہ ہیں اگر تینو بوڑی مائی کہہ دے پتر اے دکان تو میرا فلان کام کر دے تے انہوں جواب نہ دیا کر۔ رسول اللہ دی سیرت دا مطالعہ کیجئے، اللہ دے نبی گزر دے ہوندے اگر کوئی بڑھا بابا نظر آ جاندہ، اگر کوئی بوڑی مائی نظر آ جاندی سر تے پانڈ چکی ہوندی یا کوئی سفر کر دے ہوندے، اللہ دے نبی فرما دے ماں جی لے آؤ تو آڈا بوجھ میں اٹھا لوں، ماں جی لے آؤ بابا جی لے آؤ تو آڈی اے چھاپیاں دی کٹھری میں سر تے چک لینا۔ اور یارو جیڑی میرے پیغمبر دے سر مبارک تے پورا سٹن والی ہویا کر دی سی بیمار ہو گئی، میرے پیغمبر دے گھر چلے گئے، فرمایا بی بی کی بن گیا 2-4 دن ہو گئے تو کوڑا کیوں نہیں میرے تے سٹ دی پئی؟ میرے پیغمبر تے انہاں لوگاں دا بوجھ اٹھایا کر دے سن جڑے کافر تے مشرک سن تے تو اپنے مسلمان بھائی دا بوجھ نہیں چک سکتا، تینوں مہینہ راشن لے کے دینا پہ جائے سکے ویر نو، جانا ہے میں تیرے بیوی بچیاں دا ٹھیکہ لیا ہے، جا مزدوری کر محنت کر کما، لیا کے کھوایا جاندہ ہی نہیں کھوایا جاندہ مار پکھا میرے اللہ میں تیری ڈیوٹی دے سکتا، انج نہ کیا کر۔ فرمایا خیر الناس انفعہم الناس، فرمایا جڑا لوگاں نال پلا کر دے میں محمد دی نظر اندر اچھا ہے، جڑا لوگاں نال پلا نہیں کردا او میں محمد دی نظر اندر اچھا ہو سکدا۔ اپنے لیے تو سبھی جی لیتے ہیں، ہے زندگی کا مقصد اوروں کے کام، او لوگاں دے کام آیا کر، تو لوگاں دے کام تو کریا کر، تیرے کام رب فرشتیاں کو کروا دے۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار، اللہ اللہ۔ آئیے اگلا بندہ جڑا اللہ دے نبی دی زبان مبارک تو اچھا انسان، فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، فرمایا جڑا بندہ قرآن پڑھدا پڑھاندا ہے او میں محمد دی نظر اندر بڑا اچھا انسان ہے، تے میرا سونا ویر قرآن پڑھیا کر، قرآن پڑھایا کر، قرآن نال دل لگی لگایا کر، اگر قرآن پڑھیں گا اللہ دے نبی دی زبان مبارک تو بشارتہ باقی اچھا انسان بن جائیں گا۔ اللہ اللہ حدیث سننا ذرا، فرمایا جڑا بندہ قرآن پڑھ دینا، فرمایا او دی مثال انجیے جس طرح جناب والا ایک تھیلی اندر کستوری پائی ہوئے نا، فرمایا انج کر کے جناب تھیلی نال پورا گھر معطر ہو جاندہ ہے۔ دوسری مثال فرمایا او دی مثال انجیے نا ایک سنگترے دی طرح، فرمایا دا ذائقہ بھی اچھا خوشبو بھی اچھا، جڑا مسلمان قرآن پڑھ دینا تے جڑا مسلمان قرآن دی تلاوت نہیں کردہ قرآن تو دور رہندہ ہے۔ دیکھنا آج تینوں کنے سال اینج کر کے کتنا وقت ہو گیا ہے کہ تو قرآن کھول کے نہیں ویکھیا، قرآن دا ایک لفظ پڑھ کے نہیں ویکھیا، فرمایا او دی مثال انجیے ایک کھجور دی طرح ذائقہ تے اچھا ہے، خوشبو اچھی، پتہ چلیا جڑا قرآن پڑھ دے او دے جسم چومی اللہ دی رحمت نال خوشبو آن لگ پڑی، او دا رب ذائقہ بھی اچھا بنا دیندہ ہے تے جسم دے اندروں خوشبو بھی، تے جڑا قرآن دی تلاوت نہیں کردہ مسلمان ہون دے ناتے ذائقہ بھی اچھا ہے مگر خوشبو
اگر چاہنا ہے کہ رب قبر معطر کر دوے، رب قبر اندر روشنیاں پیدا کر دوے، پھر کی کرنا پڑے گا؟ قرآن پاک دی تلاوت کیجئے۔ اللہ اللہ ایتے او لوگ نے جنہاں نو اللہ دے نبی نے اپنی زبان تو اچھا انسان کیا، آئیے گن انہاں لوگاں دا ذکر کریے جنہاں لوگاں نو اللہ دے نبی نے اپنی زبان مبارک تو برا انسان کیا، گندہ انسان کیا۔ اصل اندر نا انسان گندہ نہیں، عمال گندے نہیں۔ وہ جس طرح پنجاب پولیس دی گاڑی دے اوپر لکھیا ہوندہ ہے نفرت انسان سے نہیں، نفرت بولو جرم سے ہے۔ اس طریقے دنال انسان گندہ نہیں، انسان نو تی اللہ پاک نے اشرف المخلوقات بنا ہے، حقیقت اندر ایدے عمال گندے نے جدی وجہ تو ایدے عمالہ نے انہویں گندہ۔ انسان اچھا ہے، انسان نو اللہ نے بڑا رتبہ دیتا ہے، مگر جیڑا بندہ جنت دے رستے تے چلے گا وہ اچھا ہو جائے گا، جیڑا جہنم دے رستے تے چلے گا وہ برا انسان۔ اللہ اکبر، اللہ دے محبوب پیغمبر علیہ السلام ہے پہلا بندہ برا انسان کیڑا ہے؟ اللہ دے نبی علیہ السلام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کو تشریف فرماؤ۔ اللہ دے نبی فرما دے ابو ہریرہ میں تینوں لوگاں دی اندروں بدترین بندہ نہ دکھاواں، لوگاں دی اندروں برا انسان نہ دساں، برے انسان دی پہچان نہ کرواں۔ جی جی سونے آؤ کیڑا برا بندہ ویکھنا درام ویر سونے آؤ، اگر ایک گناہ جڑا ہے میرے اندر شامل میں نو چاہیدہ اپنی اصلاح کراؤ، اگر تواڈے اندر ایک گناہ شامل ہے تو آنو چاہیدہ اپنی اصلاح کرنا۔ کیڑا بندہ ہے جنہوں اللہ دے نبی نے اپنی زبان مبارک تو گندہ کیا ہے، نا برا انسان کیا ہے، بدترین انسان کیا ہے۔ فرمایا ایسا بندہ جدے دو چہرے نے وہ بدترین انسان ہے، برا انسان ہے، گندہ انسان ہے۔ تے صحابہ رد کر دن سوڑیا دو چہریاں والا بندہ گیڑا ہے؟ فرمایا تیرے منہ تے تیرا تے میرے منہ تے، تیرے منہ تے میرے منہ تے۔ وہ کون ہے بندہ؟ صحابہ اندے سوڑیا وہ کون؟ فرمایا منافق انسان۔ کون انسان؟ منافق بندے نو اللہ دے نبی نے گندہ انسان کیا ہے، منافق بندے نو اللہ دے رسول نے برا انسان کیا ہے، بدترین انسان کیا ہے۔ دو رنگی چھوڑ دے سرا، دو رنگی چھوڑ دے یک رنگ ہو جا، یا سرا سر موم ہو جا یا سرا سر سنگ ہو جا، یا میرا بن جا تے یا اودا بن جا اللہ دے محبوب پیغمبر، یا میرا بن جا تے یا پھر کفار مکہ دا۔ فرمایا میرے صحابہ برے انسانہ دے اندروں او انسان ہے جڑا منافق ہے، دو چہریاں والا۔ آج دیکھئے ساڑھے اندرے کتے بری خصلت پائی تے نہیں جانے، ایک رنگ اختیار کر، اینو راضی کرن واسطے ایدے والدی گل نہ کر، انہوں راضی کرن واسطے او دے والدی گل نہ کر، گل کر قرآن تے حدیث دی۔ اگر کوئی راضی ہندہ ہو جائے، اگر کوئی ناراض ہندہ ہو جائے، دنیا تیرے تے ناراض ہو جائے گی، مگر جدو قرآن اور حدیث دی گل کریں گا، ایک رنگ اختیار کریں گا، اللہ تیرے تے راضی ہو کے تینوں جنت دا مہمان بنا دے۔ اللہ اکبر، اللہ فرمایا میرے صحابہ جدے دو چہرے نے، فرمایا لوگاں دی اندروں بدترین انسان ہے، لوگاں دی اندروں گندہ انسان ہے، منافق بندہ جڑا ہے نا اللہ دے نبی نے گندہ انسان کیا ہے، برا انسان کیا ہے۔ فرمایا میں محمد دی نظر اندر وہ بندہ بڑا ہی برا شخص ہے نا جڑا منافقت اختیار کردہ ہے۔ ویر سونے اپنا دل نفاق تے منافقت تو پاک
تقوی کر لے اللہ دے قرآن اور حدیث دی تعلیم دے مطابق ایک رنگ اختیار کر اللہ اکبر اللہ دوسرا بندہ اللہ دے نبی نے جنہوں برا انسان کیا سنیا جے ذرا سنیا جے فرمایا بے پردہ عورت لا یدخل الجنہ فرمایا بے پردہ عورت کدی بھی جنت اندر نہیں جا سکتی بے پردہ عورت میرے پیغمبر فرماتے نے میں محمد دی نظر اندر بری عورت ہے گندی عورت ہے بدترین عورت ہے فرمایا بے پردہ عورت تکبر عورت ہے نا فرمایا بے پردہ عورت جڑی ہے منافق عورت ہے اللہ اکبر اللہ ویر سونیا اج جمعہ پڑھن تو بعد مینوں بھی اپنے گھر دا ماحول چیک کرنا چاہیے تانوں بھی اپنے گھراں دا ماحول چیک کرنا چاہیے اللہ اللہ کتے ساڈیاں بہناں بیٹیاں بہواں بے پردے دے جناب والا بے پردے دی بیماری دی اندر شکار تھے نہیں اللہ اللہ آج ویکھنا دراؤ ماحول چیک کرنا دراؤ میرے نبی فرماتے ہیں لا یدخل الجنہ فرمایا بے پردہ عورت جنت اندر نہیں جا سکتی بے پردہ عورت میں محمد دی نظر اندر گندی تے بدترین عورت نا اللہ اللہ آج ساڈا مزاج انج دا بن گیا ساڈا انداز انج دا بن گیا انج کر کے ساڈیاں بیٹیاں دے سراں تو انگریز نے انج کر کے جناب پہلے ڈبٹا اتروا کے سراں تو اترے آؤ گڑ چھے آیا گڑ چو اتر کے موڑے تھے آیا موڑے تو اتر کے بلکلی ختم ہو گیا اسی آنے ہاں کوئی گل نہیں ماڈرن دورے نا کوئی گل نہیں میرے نبی فرما دے لا یدخل الجنہ بے پردہ عورت جنت چ جا سکتی تے ساڈے گھراں دا ماحول ہی بدل گیا لباس اس قدر باریک کہ جسم دے تمام ساخت اعضاء نظر آؤندے پے لباس اس قدر شارٹ کٹ ہو گیا کہ انسان دی عورت دا جسم نظر آؤندا پیا میرے نبی نے فرمایا مرد ٹکھڑیاں نو ننگا رکھے مرداں نے کاجلے تے عورتاں نے ننگے قمیض اس قدر شارٹ ہو گئی کہ انسان گل کردہ بھی شرمندہ ہے یارو شاڑیاں ہی بہنا بیٹیاں نے اسی کدی انہوں نے پیغام نہیں دیتا فرمایا بے پردہ عورت جنت سے جا سکتی اور اپنیاں شادیاں دا حساب لگاؤ جس بیٹی نو جس بہن نو پورا سال کدی کسے نے نہیں ویکھیا شادی تے او دا چہرہ بھی ننگا نظر ہوتا فوت کیاں دا حساب لگاؤ جس بہن بیٹی نو کدی کسے نے نہیں ویکھیا فوت کی تے او بھی ننگا چہرہ لے کے واہ ویلا کر دی نظر ہوتا اللہ اکبر اللہ فرمایا لا یدخل الجنہ فرمایا بے پردہ عورت جنت چ نہیں جا سکتی اور بے پردہ عورت میں محمد دی نظر اندر گندی عورت بے پردہ عورت جڑی ہے میں محمد دی نظر اندر بری عورت ہے اللہ اکبر اللہ اور اللہ دے نبی علیہ السلام نے فرمایا کائنات دے لوگوں سنیا جے میریاں ماما بہنا اللہ دے نبی نے فرمایا جنت دی اندر عورتاں انج کر کے کوے دا سرخ چونج دے برابر سرخ پنجے دے برابر جنت چے جان گیا اور ایک حدیث اندر یعنی کہ انہاں دی تعداد بالکل تھوڑی ہوئے گی دوسری حدیث سننا درا اللہ دے نبی علیہ السلام فرماتے نے میں معراج دی رات ویکھیا ہے نا جہنم دے اندر مینوں عورتاں دی تعداد بڑی زیادہ کثرت نال نظر آئی ہے صحابہ عرض کر دینے سونیا ادھی وجہ کی ہے فرمایا میرے صحابہ گل سنو نا عورتاں جہنم اندر کثرت نال اس وجہ تو گئیاں نے اللہ دیاں بھی نافرمان نے اپنے خامداں دیاں بھی نافرمان ہویا کر دیاں نے اللہ ویر سونا اپنی بہن بیٹی نو جا کے پیغام دے لا یدخل الجنہ جیڑی پردہ کرے گی
رب دی جنت دی مہمان بن جائے گی جڑی پردہ نہیں کرے گی جہنم دا ایندھن بن جائے گی اج اسی نعرہ تے لاؤنے آؤ میں فاطمہ نال پیار کرنی آؤ میں فاطمہ دی بیٹی آؤ میں فاطمہ نال محبت کرنی آؤ ویر سونے آؤ میری بہنہ پیغام نوٹ کر سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے پیران تے نشان بھی کدی کسے نے نہیں ویکھے آج تیرا چہرہ ننگا نو لوگاں نو نظر ہوندہ ہے تیرا جسم لوگاں نو نظر ہوندہ ہے نانا لا یدخل الجنہ بے پردہ عورت جنت چے نہیں جا سکتی بے پردہ عورت اللہ دے نبی نے فرمایا گندی عورت نہ اللہ اکبر اللہ اگلی گل سننا درا آج اگر اسی پیغام نہیں دین دے اگلی گل سننا درا اللہ دے نبی فرمانے نے فرمایا ہر عورت 4 مردان جہنم دے اندر لے کے جائے گی کلی نہیں جائے گی 4 مردان جہنم چے لے کے جائے گی 4 مرد کیڑے کیڑے فرمایا سب تو پہلا باپ ہوئے گا بیٹا ہوئے گا ویر ہوئے گا تے خامند ہوئے گا کلی نہیں جائے گی اللہ سونیا چارے ذمہ دار شڑ کدی پردے دا حکم نہیں دیتا میں کلی کیوں جاوا انہاں نو بھی نال باپ ہے بھائی ہے خامد ہے بیٹا ہے گل اپنی نہیں کردا پیا رسول اللہ دی گل کردا پیا خدا را تربیت کرو بیٹیاں دی تربیت کرو بہناں دی تربیت کرو بہواں دی چون جہنم چلے کے جائے گی کہے گی کہ اللہ میں تے لازمی پردہ کر دی مگر میرے باپ نے کدی پردے دا حکم انہیں کدی پردے دا حکم دیتا ہی میں لازمی باپ پردہ بن جاندی کدی میرے ویر نے میں نے پردے دا حکم دیتا ہی کدی نہیں میں لازمی پردہ کر دی مگر میرے خامد نے کدی میں نے پردے دا حکم خدا دا واسطہ جے خدا دا واسطہ جے جو بھی کرنا پہندہ ہے کر لو مگر اپنیاں بہناں بیٹیاں نو با پردہ بنا اور اگلی بات اللہ دے محبوب پیغمبر نے فرمایا جیڑا بندہ کارچے پردہ نہیں نہ کروا سکدا بہنوں بیٹی نو ماں نو بہو نو فرمایا میں محمد دی نظر اندر برا تے ہے یہ دیوس انسان بھی ہے جان دیو دیوس کون ہے بے حیا انسان اللہ اکبر اللہ فرمایا بے پردہ عورت اللہ دے نبی دی زبان مبارک تو جڑی گندی عورت بری عورت گئے اللہ اکبر اللہ آئیے اگلا بندہ کھیڑا ہے نا اگلا بندہ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا من تعالی امورگو وساء عملگو فرمایا جس بندے نو اللہ نے لمبی عمر دیتی ہے وساء عملگو فرمایا عمالو دے گندے نے عمالو دے چنگے نہیں عمالو دے گندے نے فرمایا جیڑا بندہ لمبی عمر پا کے بھی نیکیاں نہیں کر سکیا میں محمد دی نظر اندر گندہ انسان گئے میں محمد دی نظر اندر برا انسان گئے اگلا بندہ اللہ دے نبی فرمان ویر سونے اگر اللہ نے تین عمر دیتی ہے نا نیکیاں کر لے رب نو راضی کر لے رب کر لے رب کر لے اللہ اللہ پڑھ لے نماز ادا کر لے زکاة نو پڑھ لے نماز ادا کر لے زکاة نو نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو پڑھ لے نماز نو ادا کر لے
زکات نول نیکیاں دا بیج بیجی اٹھے ادھی رات نول چھڑنا اے جگان اڑیا چھڑنا اے جگان اڑیا سوچ کسے بات نو سوچ کسے بات نو ویخ لے کرون بار سر اتے چاہ گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا کدی غور کرتے سینا کدی قبرستان والے چاہتی مارتے سینا کدی قبرستان دیاں جناب والا جا کے قبرانوں پوچھتے سینا انہا قبران دی اندر جناب والا تینوں بڑے بڑے شہزادے نظر آنگے بڑے بڑے امیر نظر آنگے بڑیاں بڑیاں خواہشاں لے کر کے مٹی دے تھلے مدفن نظر آنگے بڑیاں بڑیاں طاقتاں والے نظر آنگے اللہ اللہ کال دی بات نہ جنادہ پڑیا عبدالرزاق مغل صاحب کراچی اپنی بیٹی کو جانا چاندے نے ٹکٹ بک ہو گئی سارا کچھ ہو گیا مگر اللہ پاک دیاں مرضیاں آپ نہیں کراچی بیٹی کو جا سکے بلکہ بیٹی نو باپ دی میت آنا پیا ایئی گل میں تینوں سمجھوں دا پیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہیوں کمایا ویلا ستیاں ویغا گیا اللہ اللہ نیکیاں کر لے اللہ اگلا بندہ آخری بندہ جڑا اللہ دے نبی دی زبان مبارک تو برائی نشان ہے وہ کیڑا بندہ فرمایا راجلن یسعال اللہ ولا یوتی فرمایا مانگدہ تے رب کوڑوئے مگر دیندہ رب دے رستے چھے مانگدہ رب کوڑوئے دیندہ رب نو مانگدہ ہے اللہ میں ماڑا فقیر غریب اللہ دے دے تے جدو رب دیندہ ہے ولا یوتی رب دے رستے دے خرچ فرمایا ایک گندہ انسان اور اللہ دے نبی نے فرمایا بخیل بزدل انسان میں محمد دی نظر چھے گندہ انسان برا انسان ہے آئیے جو اچھے انسان دا تذکرہ ہویا انہاں نیکیاں تی عمل کرو تاکہ ایسی اچھے بن جائیے جو برے عمال دا تذکرہ ہویا انہاں تو بچو تاکہ اسی گندے انسان نہ بنیے بلکہ اچھے انسان بن کے رسول اللہ دی زبان تو بشارت پا کے رب دی جنت دے مہمان بن جائیے وما توفیقی الا باللہ